اللہ ضرور پتر عطا کر دائے. یہ دعا کیے. اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے دعا کی تھی ربی حب لی من الصالحین. عرض کی تھی ربا من نیک صالحین پتر عطا فرما دے. عرض کی تھی ربا من صالحین وچ پتر عطا فرما دے. اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے پتر منگیا, کلا پتر ہی نہیں منگیا. عرض کی تھی ربی حب لی من الصالحین. عرض کی تھی یا من صالحین وچ پتر عطا فرما. نبی دی دعا نے دسیا کلا پتر ہی نہیں منگنا, جدوں بھی اولاد منگنی ہے نیک اولاد منگنی ہے, جدوں بھی اولاد منگنی ہے صالحین اولاد منگنی ہے. اولاد نیک بھی ہوندی ہے نافرمان بھی ہوندی ہے, پر فرمایا جدوں بھی اولاد منگو صالحین پتر منگو. نوجوان ابراہیم علیہ السلام نے بھی پتر منگیا, حضرت زکریا نے بھی پتر منگیا. عرض کی تھی ربی حب لی من لدنک ذریۃ طیبہ انک سمیع الدعاء. نوجوان حضرت زکریا نے بھی پتر منگیا, حضرت ابراہیم علیہ السلام نے بھی پتر منگیا. میاں محمد بخش دی روح تڑپ گئے. ہاں فرماندے نے سکھ پتران دی ڈاڈی ہوندی, آکھن لوگ سیانے نبیاں بھی منگیا, کر کر عذر بہانے. پتر دی دعا کی تھی. اللہ نے فرمایا فبشرناہ بغلام حلیم. فرمایا پھر اسا انہوں نے پتر دی بشارت دیتی تے حلیم پتر دی بشارت دیتی. حلیم پتر